اچھا ایک سورت ہے 7ویں سپارے چ دا نام ہے اعراف. کی نام ہے سورت دا؟ اعراف. یہ 7ویں سورت ہے. سبع الطوال 7 سورتاں نے جڑیاں لمبیاں نے بقرہ تو لے کے یہ جڑی 7ویں سورت ہے لمبی. یہ سورت اعراف نو اعراف آکھیا کیوں جاندا ہے؟ یہ گل سنو بڑی دلچسپ تقریر مکمل. اس تو آکھیا جاندا ہے کہ اعراف آندے نے ایسی جگہ جڑی بلند ہو اور دو پاسیوں اس تھان تے بہ کے بندہ کسے نو ویکھ سکے. ایسی تھان کی آکھیا جاندا ہے؟ اچھی بولو اعراف. میں مثال پیش کرنا توجہ رکھو. اے مرغ ہے نا مرغ اے دی کلگی ان بھی عربی اعراف بولتے ہیں. کیوں؟ اس لئی کہ اے مرغ دی کلگی والی جگہ دوسرے جسم نالوں بلند ہوندی ہے اور گھوڑے دے او وال جڑے بالکل سر دے قریب ہوندے نے گردن تو اتے جا کے انہاں بھی بولیا جاندا ہے اعراف چوٹی والے وال. کیوں؟ سارا جسم نیواں ہوندا ہے تے او وال او دے اچھے ہوندے نے. انجی اعراف آندے نے اچھی تھان. اعراف ایک مقام ہوئے گا قیامت والے دن. عام طور تے دو مقام نے. اللہ پہلا مقام سارے نو عطا فرمائے جڑا میں بولن لگا وہ ہے جنت. اللہ سارے نو نصیب فرمائے. تے دوجا تسی جان دیو اللہ اونوں اس مقام تو سارے نو بچائے. او دا نام بلا کی ہے؟ جہنم. یہ جنت تے جہنم تو انہوں پتہ ہے. جنت اللہ دی رضا والے نے ملے گی. نیکیاں جنہ دیاں زیادہ ہون گیاں انہوں نصیب ہوئے گی. تے جہنم جنہ دیاں برائیاں زیادہ ہون گیاں انہوں ملیں گی. جنت ملے گی او دے رضا والے نے. جہنم ملے گی ان دے غضب والے نے. کچھ انج دے بندے ہون گے جنہاں نو نہ جنت ملے گی نہ دوزخ ملے گی. انہاں نو مقام ملے گا اعراف دا. وہ نہ جنت وچ ہون گے نہ دوزخ وچ. تسی ہن سوچدے ہووے کہ وہ کتھے ہون گے؟ جنت اور دوزخ دے درمیان ایک حجاب ایک دیوار ہے. اس حجاب دے اتے اللہ تعالیٰ انہاں دی جگہ بنائی ہے. اس جگہ نو آکھیا جاندا ہے اعراف. اس جگہ دے اتے کھلو کے وہ اعراف والے جنتیاں نو بھی ویکھن گے تے جہنمیاں نو بھی ویکھن گے. جنتیاں نال بھی گلاں کرن گے تے جہنمیاں نال بھی گلاں کرن گے. جہنمیاں نو آکھن گے بے تسی ویکھ لو او بندے ہو جڑے آندے سو بھئی اے جنت والے قیامت والے دن محروم رہنے نے کتھوں اللہ دی رحمت انہاں نوں ملنی ہے. اج ویکھو او جنت دے نظارے لٹدے نے پے. جہنمیاں نال این دی گل کرن گے تے جنتیاں نو آکھن گے سلام علیکم تواڈے تے سلامتی ہوے. ویکھو تسی جنت ٹر گئے ہو یار اسی ایتھے پھسے ہیں ساڈا بھی کچھ کرو. ہن ایتھے علماء دا تھوڑا جہا علمی اختلاف ہے تھوڑا جہا. وہ اے وے بھئی اے اعراف والے ایتھے کیوں پھسے نے؟ نہ اے جنت جو گے تے نہ اے دوزخ جو گے. اے تے پتہ لگدا پیا بھی قیامت والا دن امتحان دا دن ہے حساب دا دن ہے. امتحان وچ بھی 3 قسم دی کیٹیگری ہوندی ہے. 3 قسم دے بچے ہوندے نے. کچھ ایسے ہوندے نے جڑے ہوندے نے پاس تے کچھ ایسے ہوندے نے جڑے ہوندے نے فیل. تیسری کیٹیگری درمیانی ہے وہ ہوندے نے زیرے. یہ اعراف والے جڑے نے اے نے زیرے غور. اے نہ جنت نہ جہنم وچ. مگر اے یاد رکھیا جی بھی جڑے زیرے غور ہوندے نے نا انہاں نوں کوئی چھوٹ چھاٹ دے کے کوئی مہربانی کر کے انہاں نوں پاس والے پاسے گھر ہی چھڑ دے نے. کردے نے کہ نہیں کردے؟ کیوں ماسٹر جی انجی کر دیو؟ لو ہن سنو اے نے زیرے غور اعراف والے. سٹار لا دیندے نے آندے نے چل یار موج کر کی تے ہن پیچھے گلنا اگے جا. اب حضرات گرامی قدر ہن اصحاب اعراف جنت نو ویکھن گے تے آکھن گے یا اللہ سانو بھی عطا فرما.
ادھر جہنم ویکھن گے تے آکھن گے اللہ سانو انہاں ظالماں تو بچاویں، اس جہنم دی اگ تو بھی بچاویں۔ ہن تسی سوچ دے ہووگے کہ آخر اے کون نے انہاں کیتا کی ہے؟ علماء دے درمیان صرف اختلاف ہے وے۔ کچھ علماء آندے نے اے او لوگ نے جنہاں دیاں نیکیاں تے بدیاں برابر ہون گیاں، نہ نیکیاں تھوڑیاں نہ بدیاں تھوڑیاں، دوویں برابر ایک جیسی ہون گیاں۔ ہن اے درمیان دے وچ ہون گے، مگر اللہ دی رحمت تو مایوس نہیں ہون گے، زیر غور ہون گے۔ ہن کچھ علماء فرماؤندے نے اے او شہید لوگ نے، اے او شہید لوگ نے جنہاں نے شہادت دا رتبہ پایا مگر دنیا وچ رہ کے اپنے والد دی نافرمانی کر دے رہے۔ آکھو استغفر اللہ، اللہ سانو بھی بچائے تے انہاں نوں بھی اچھی جزا عطا فرمائے۔ انہاں نے جڑے والد دی گستاخیاں نافرمانیاں کیتیاں اللہ تعالیٰ انہاں نوں ہی معاف فرمائے۔ علماء فرماؤندے نے حالانکہ انہاں نے شہادت دے رتبے پائے مگر والد دے دنیا تے رہ کے والد دے گستاخ تے نافرمان، والد دی انہاں نے اطاعت نہ کیتی، اللہ تعالیٰ انہاں نوں درمیان وچ رکھے گا، انہاں نوں زیر غور بنا دے گا۔ ہن او جنت ول ویکھن گے، آکھن گے اللہ سانو جنت عطا کر، مگر جنت انہاں نوں ملدی کیوں نہیں پئی؟ والد دی نافرمانی دی وجہ تو، والد دی گستاخی دی وجہ تو انہاں نوں جنت نہ بھیجیا جائے گا تے دوزخ کیوں نہ بھیجیا جائے گا؟ اس واسطے کہ انہاں نے شہادت دے درجے حاصل کیتے، شہادت دا مقام پان دی وجہ تو اللہ دوزخ وچ نہ سٹے گا مگر جنت بھی نہیں ملے گی، کیونکہ انہاں نے والد دی نافرمانی کیتی آوے گی۔ ادھر جدو انہاں دے والد جنت دے اندر سیراں کر دی آنگے، اللہ تعالیٰ والد نو انہاں دے پاپا نو انہاں دے پیوان نو انہاں دے سامنے کر دے وے گا۔ باپ ویکھ کے آکھے گا اللہ میں جنت وچ لگا پھرنا وا تے میرا پتر ایتھے کیوں ہے؟ نہ دوزخ ویچے نہ جنت ویچے، اللہ اے کیوں؟ اللہ فرمائے گا اے نہ تیری گل نہیں سی منی، اے تیرا پتر ضرور ہے، اے نے تیری گل نہیں سی منی، اسا انو زیر غور بنا چھڑیا، او نی دیر معاف نہ کرانگے جنی دیر تو اے دا والد معاف نہ کرے گا۔ اس میرے والد اپنا سر سجدے وچ رکھ کے آکھے گا اللہ میں شفاعت کرنا وا، میں سفارشی بننا وا، میرا پتر ایڈا بڑا لائق پتر انہیں شہادت دا رتبہ پایا، شہید ہون دے باوجود جنت دیاں رحمتاں تے نعمتاں تو محروم ہے۔ اللہ میں بھی معاف کرن دا اعلان کرنا، تو بھی معاف فرمان دا اعلان فرما دے۔ اللہ دی رحمت جنبش وچ آوے گی، اللہ دی رحمت فرماوے گی، اور رحمت فرشتیاں انہاں دا باپ انہاں دے راضی ہو گیا ہے۔ جتے باپ جنتیاں سہرا پیا کر دے، آراف والا نوی جنت عطا فرما دیا۔ خدمت باپ دی کرلا بچیو، پاک نبی فرمایا او دوزخ وچ جا نہیں سکدا جس تے باپ دا سایہ، وما علیہ الا البلاغ المبین۔